بڑھا پیو اگر اپنے اولاد واسطے ہاتھ چک لے تے اللہ دے اٹھے ہوئے ہاتھ کبھی خالی واپس نہیں موڑدا. فرمایا انہاں نو اوف نہ کری، اوف نہ کری، اچھی نہ بولی، ولا تنہرہما تے ڈانٹی بھی نہ. ڈانٹی دا تے چھوٹے نو اے تے وڈے نے. بچیاں نو ڈانٹی دا، چھوٹے نو ڈانٹی دا، وڈیاں نو کیوں گیا ڈانٹی نہ؟ وجہ کی ہے؟ فرمایا جدو تیرا ماں باپ بڑھا ہو جائے انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے، تے جدو بچیاں والی عادت ہو جائے پھر کوئی ایسی گل بھی نکل آندی ہے اے نہ کیا کر ابا تینوں پتہ ہی نہیں، عقل ہی نہیں، ایویں وچ بولی جانا ہے. جن نے تینوں بولنا سکھایا انہوں عقل نہیں، بول دے نہیں. جن نے تینوں عقل دیتی ہے انہوں عقل نہیں. جن نے تینوں کائنات کے اندر ہر چیز عطا کیتی ہے، جس باپ نے تینوں پالیا جوان کیتا ہے، لقمے دے دے کے جوان کیتا ہے، آج اس باپ نو کہنا ہے ابا تینوں عقل ہی کوئی نہیں. بازے ویلے بندے کو بڈھے وارے کو ماں کو ایسا گل نکل جاندی ہے، در گزر کرنا ہے. انہاں نو ڈانٹنا نہیں، نکی نکی گل تو ڈانٹنا نہیں. قرآن ہے کہہ رہا ہے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. گل کرنی ہے تے نرم لہجے چ بڑے اچھے انداز تے جدوں اے دوویں ٹر جان یا زندہ ہون واخفض لہما جناح الذل. اگر اے زندہ نہیں تے اپنے دوویں بازو ٹھلے کر دے. باپ دے سامنے باواں نہیں ٹنگنیاں، تینوں میں ویکھ لینا. بازو شریعت نے کیا ٹھلے کر، اپنا اپنے جھکا کے اپنے باپ دے سامنے کھڑا ہویا کر، اکھاں نو نیویاں کر کے. ادب نہ، احترام نہ. اگر تو سینہ تان کے ابے دے سامنے کھڑا ہے تے باپ دی اکھ چکھ با کے سنگ پھاڑ پھاڑ کے گل کرنا ہے، تو بے ادب ہے، گستاخ ہے. قرآن کہہ رہا ہے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. نرم لہجے چ گفتگو کرنی ہے. واخفض لہما جناح الذل من الرحمہ. اپنے دوویں بازو ٹھلے چڑھ دے تے کیا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا. اے دعا جڑی ہے نا انہوں نماز دا بھی حصہ بناؤ. جدوں دعا کرو یہ دعا پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ جی میں چھوٹیاں ہوندیاں نہ میرے تے رحم کیتا ہے تو انہاں دے رحم کر. اور گل سنن والی جے ایک گل ہور تھانوں پوائنٹ دی دساں، کوئی نبی ایسا نہیں جے جن نے اپنے والدین واسطے دعا نہیں جے کیتی. حضرت نوح علیہ السلام سے نا جنہاں نو آدم ثانی کیا جاندہ ہے، انہاں دی عمر کنی سی پتہ جی؟ 1780 سال. البدایہ امام ابن کثیر نے لکھیا ہے. حسن درجے دی روایت ہے. 950 سال نہیں سی، 950 سال تے تبلیغ دا عرصہ ہے. تے 1780 سال نبی نوح علیہ السلام کیڑی دعا کر دے رہے پتہ جی؟ اللہ اکبر رب اغفر لی والی والدیا. اللہ رب اغفر لی والی والدیا ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. 1780 سال نبی نو کہندے رہے رب اغفر لی والی والدیا. تے حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات کراواں تھوڑی بڑیاں دعاواں کیتیاں. خلیل او ہستی ہے جن نے مکے واسطے دعاواں کیتیاں تے رب دا حبیب او ہستی ہے جن نے مدینے واسطے دعاواں کیتیاں. خلیل نے جتھے انیاں دعاواں کیتیاں اتھے ایک دعا اے بھی ہے ربنا اغفر لی والی والدیا. ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب.
فرمایا ربنا اغفر لی. ابراہیم دی دعا رب نو اینی پسند آئی رب کائنات نے اس دعا نو نماز دا حصہ بنا چھڑیا ہے. یہ تو وڈی عظمت اور کی ہے. والدین واسطے دعا نو رب نے نماز چ پا چھڑیا تو وڈی والدین دی عظمت کی جے دسو. ہن ایتھے نال ایک حدیث اور سن لو, سنا دیا کمال درجے دی روایت. جدو تسی نماز کہندے ہو نا ربنا اغفر لی ولی والدی, تیرا ماں باپ فوت ہو گیا ہے تے آقا فرماندے نے اللہ تیرے ماں باپ دا جنت چ ایک درجہ بلند کر دیندے نے. وہ درجہ کڈا ہے؟ جڈا کوئی مسیح دا لینٹر ہے ایڈا کو ہے ایتھوں لگ کے ایتھوں تک نہیں, یا اتوں تک یا اتوں تک نہیں. کما بین السماء والارض, جنہ زمین آسمان دا خلا ہے جنت دا درجہ ایڈا ایک ایڈا ایڈا وڈا ہے ایک درجہ. زمین آسمان دا خلا کڈا ہے پتہ ہے؟ 500 سال لگتے ہیں زمین تو پہلے آسمان تے پہنچن واسطے. 500 سال تے ایک دفعہ دعا کرنا ایک درجہ بلند ہوندا ہے. 5 نمازاں دعا کرنا 5 درجے بلند ہوندے نے روز دے. پر نماز پڑھے گا تو درجے بلند ہون گے, نہیں تو اگلے بھی ڈگ پینے نے. جدو پتر مسیح آئے گا نماز پڑھے گا پھر حدیث دے الفاظ خدا دی قسم کمال دے نے. بندہ آندا ہے اللہ میرے درجے روز ودائی جا رہے ہیں ودائی جا رہے ہیں, کیڑا عمل ہے کیڑی نیکی ہے؟ فرمایا تیرا پتر نا قرآن دا حافظ ہے, قرآن دا قاری ہے, نمازی ہے, وہ نماز تیرے واسطے دعا کرتا ہی ہے کہ تیرا درجہ جنت چ چوک دینے. اللہ اکبر. دیکھو کتنی بڑی بات ہے. اللہ ساڈیاں اولاداں نو نیک کر دے. اللہ ساڈیاں اولاد سارے آمین کہو. اللہ ساڈیاں اولاداں نو نمازی بنا دے. اللہ ساڈے بچیاں نو 5 ٹائم دا پکا نمازی بنا دے. اللہ ساڈی اولاد نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا. اللہ اکبر کبیرہ. آئیے بیٹا دعا کردا ہے ربنا اغفر لی ولی والدی. حضرت ابراہیم علیہ السلام دا باپ مشرک ہے, مشرک بلکہ شرک دا بہت بڑا سرگنا ہے. بت گھڑ گھڑ کے ویچدا ہے, لیکن ایک ہی کہہ رہا ہے لوکاں نو بت. لیکن نبی ابراہیم کہندے نے ربنا اغفر لی ولی والدی. یہ تے مشرک واسطے دعاواں کردے نے پہ نبی ابراہیم تو موحد ابے واسطے نہیں کردا. کیوں نہیں کرتا دعا؟ آگے نمبر 3. آئیے ذرا قرآن سن لو. میں تھوڑی ملاقات قرآن دے وچوں حضرت یحییٰ علیہ السلام نہ لگاواں قرآن. سورت دا نام سورہ مریم ہے. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں. اللہ پاک فرماندے نے یا یحییٰ خذ الکتاب بقوۃ, یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا وبرا بوالدیہ وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا. حضرت یحییٰ علیہ السلام بھی اپنے ماں باپ نہ نیکی کرن والے. نیکی بیردا مانا نیکی ہوندا ہے. اگے آؤ نا حضرت عیسیٰ علیہ السلام نہ ملاقات کراواں. اے یحییٰ سن عیسیٰ نے جدو ماں دا دودھ پہ پیندے نے آواز عیسیٰ دودھ باچ پیویں پہلو انہاں نال وی گل کر لے تے آندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. آگے کیے وبرا بوالدتی. حضرت عیسیٰ دا باپ کوئی نہیں, ماں ہے. قرآن کہندا ہے حضرت عیسیٰ اپنی ماں نہ نیکی کرن والے. آگے آئیے حضرت یوسف علیہ السلام. نبی یوسف سن تے اللہ نے کنا مقام دیتا ہے پتا جی؟ بول دے نے مصر دا تخت نصیب کر دیتا, بادشاہ بنا دیتا. ماں باپ آئے ملن واسطے, والدین
ते तखत दे उत्ते किन्ना निभाया? वालदैन नूं। और मिस्र दे बादशाही दे तखत ते किनू बिठाया? हाँ, तू जिन्नी मर्जी वड्डी पोस्ट दे उत्ते पहुंच जाए ना, तेरा प्यो